نبوت سواری کرے حکومت نہیں دا یار صدیق آخ دے جڑے تھکے بیٹھے ہو بالکل نہ بولو باقی جنہاں کو حضور دی اولاد نال محبت ہے وہ ضرور آکھو سبحان اللہ جدے موڈے نبوت سواری کرے حکومت نہیں دا یار صدیق آخ دن جدے آنکھے دے کم دی زمین کڑ بنے کو فاروق اعظم جری آخ دن جدے عجبی اکاؤنٹے مدینہ اندر شہر اہل سنت دی گزری پھیر پتہ لگے چہرے دے سامنے علی دے نوکر کتنے بیٹھے جڑے تھکے بیٹھے انہوں نے چہرہ بھی کھا جڑے جاگ دے بیٹھے انہوں نے چہرہ بھی کھا سبحان اللہ کیا بات ہے یہ مجاہد بیچارہ آتا ہے تھکے بیٹھے میں کہ انشاءاللہ جاگ ہوئے سے نہ حضور دی عالی برکت نہ وجہ ہے نا کوئی یہ لیٹ سویر ہوئے دیر آندھی ہے ساڑھے مریدہ حلقہ ان ویچ نظر آندھے پہن خانگڑ دو بھی آئے بیٹھے منڈے دو بھی آئے بیٹھے ساڑھا حلقہ وہ موٹا ہے ہر پاس سے پوری کرنی پہنتی ہے دو کل خانے دوتے میں حاضر ڈے کے اندر کیا بات ہے تھوڑی تا انشاءاللہ زیادہ نہیں 11:30 دا اعلان ہے تے پوری 12 بجے انشاءاللہ توجہ ہے نا آدھا گھنٹہ فقط حضور دی آل دی خاطر برداشت کرے سے آدھا گھنٹہ انشاءاللہ قبرت کام دے سی 12 بجے رائٹ انشاءاللہ ختم دی پلیٹ اتھے دے ختم شروع سبحان اللہ تڑی اچھی یہ کئی کئی دی سبحان اللہ ڈھلی ہو گئی جیدے موڑے نبوت سواری کرے حکومت نہیں تیار اچھا توڑے ولی میں اسے بکرے نئے گال گئے نہیں ولی میں درال مل کے 3 گھنٹے انتظار کروں تھا پیٹ جو مروڑے نہیں پہنچے جی حضور دے ذکر جا بنے وقت تکلیف ہو گئی ایٹے جمشید دستی سدے جا شام کو 4 بجے عمل لینے تک 6 بجے کراوے اتھے کا نہیں بولے بھائی اپنے موازنہ ضرور کی تکر تھوڑے جم بے کے حضور دے ذکر جگر آدھا گھنٹہ کا تھی ویسے مول بھی اگا کی دیگر توجہ کی دیگر اگر اتھا میلہ لگا کھڑا کشتی لگے 4 بجے دا ٹائم 6 بجے چلا من تکلیف ہوتی کہنی ولی میں دئی کہنی کئی جائیو جے پنچایت دا معاملہ بڑھے 4 بجے پنچایت سے 8 بجے وان کر تکلیف ہوتی کہنی جدر تکلیف تھی کل خانی کے حضور دے ذکر تھی والی ایمان دا محاسبہ کی تکر بے کے چاکار میں کوئی ایمان کیڑے پاس گھن کے ویدہ پہ یہ حضور دے ذکر تو دور پہ کرے تو حضور دے ذکر دے نیڑے کی دیوے دے جیدے موڑے نبوت سواری کرے بس زوکے نوما جیدے پتہ لگے سارے فریدی نوکر بیٹھن دے جیدے موڑے نبوت سواری کرے حکومت نہیں دا یار صدیق آخ دن جیدے آنکھے دے کم دی زمین کر بنے اوکو فاروق اعظم جلی آخ دن جیدے عجبی اکاؤنٹے مدینہ اندر اوکو آل محبت غنی آخ دن وہ جیدی جرہ دی خیبر گواہی دے وے کو سنیا دا مولا علی آخ دن بس تو بڑے بڑی کہا کہ یہ کہ جڑے علی دے نوکر بیٹھے انہوں ہر چاہ چھوڑے جڑے مجمع دی پہچان کرنی ہوئے اسی کہ نبی پاک علیہ السلام فرمائے لا یحب علی الا مومن ولا یبغض الا منافق منافق علی نال پیار کر نہیں سکتا مومن علی دے پیار رو رہ نہیں سکتا علی ولی کے پسینہ سے پھول بنتے ہیں انہی کے نقش قدم پر چلنے سے انہی کے نقش قدم پر چلنے سے اصول بنتے ہیں ان کے ماں باپ دادا کی شان مت پوچھ جن کے بچوں کی سواری خود محمد رسول بنتے ہیں دارین کا سلطان حسین بن علی ہے منگول کا قرآن حسین بن علی ہے یوں تو مسلمان کی پہچان ہے کلمہ پر کلمے کی پہچان حسین بن علی ہے بچے نو پتہ ہے جنہا فوت ہے اچانک اس مسئلہ پڑا سلطان کے بن بوسڑا لے پاسے اچانک کی وقوع ہویا تے بندہ دنیا تو چلا گیا مارکا دنیا بالکل ہے تا ٹھیک ٹھاک میں بندے تو پتہ نہیں لگتا بندے آدن بیٹھا تھا گل خانی دے سبحان اللہ جانا آدھا بیٹھا ہی بندے آدن پاس بیٹھا آتے پر وہ چلا گیا دنیا تو کم از کم تیرے میرے مرن دا ویلا آوے زبان دے کلمہ جاری ہوئے سونے فرمایا جو سبحان اللہ ایک مرتبہ فرماوے لابو دے نادہ جنت درخت لا چھوڑے دا نبی پاک علیہ السلام دی غلامی دے صدقہ اللہ مرحوم دیا درجات بلند فرماوے اللہ جنت الفردوس اعلی مقام عطا فرماوے روح مقام اعلی علیین عطا فرماوے نجبال نبی پاک علیہ السلام دے غلامو جڑا مہینہ بھی آدھے روح ماہ رمضان بھی آدھے ماہ قرآن بھی آدھے جڑا روح ٹھنڈا بھی آوے جڑا ای مہینے دے استقبال کی دے بیٹھا ہوئے ای مہینے دے استقبال کی دے کرو ماہ رمضان ہے ماہ قرآن ہے رب دا بھیجا یا مہمان ہے کئی کو لگر کئی ملک دا مہمان بنجے قدر نہ کرے کو تکلیف تھی دیئے اگر پیر دا مہمان بوہے دے آوے قدر نہ تھی پیر نو تکلیف ہو دیئے ایتا ہو مہمان جڑا خود خدا دا مہمان ہے جیدے دربار دے اندر جیدے گھر دے اندر جیدے ویڑے دے اندر جیدے علاقے دے اندر جیدے وسیٹ دے اندر اگر اے سونا پاکیزہ ماہ رمضان آوے ماہ قرآن آوے بستی دے اندر علاقے دے اندر وسیب دے اندر اگر ماہ رمضان آوے سبحان اللہ ماہ قرآن آوے سبحان اللہ رمضان دی فضیلت اپنی ہی تیرے میرے پاک نبی حضور سیڑھی دے قدم رکھے نبی فرمائے آمین حضور سرکار جی سیڑھی دے قدم رکھے نبی آکے آمین حضور ترجی سیڑھی دے قدم رکھے نبی آکے آمین غلامہ کے صحیح بندہ تا کوئی نظر نہیں آدھا بندہ تے کوئی نظر نہیں آتا تو 3 مرتبہ سبحان اللہ پڑھئے سونے فرمایا کہ جدو میں پہلی سیڑھی دو تے قدم رکھا تے جبریل میری بارگاہ دے اندر تشریف لے کے آئے انہاں فرمایا حضور جیڑا توڑا نوکر ہوئے توڑا غلام ہوئے کلمہ بھی توڑا پڑھے
ایمان دا کیا فائدہ جدی اندر جمر انسان وجہ وہ سلک نہیں جان دا کیا فائدہ بیٹا درد رہی دربان بٹھا کر چور چوری اے جین نگران دا کیا فائدہ وہ جڑی ذکر نبی و جناب و لے بد وقت زبان دا کیا بات آقا پہ دا حج کر رہا ہے حضرت بلال نہیں بن سکتا لفظ تسبیح دا تسبیح بنون کرنی جتوال نہیں بن سکتا میں من گھندا تو عابد ہی برزارہ دلال نہیں بن سکتا تھی نہیں سکتا تھی نہیں سکتا میں من گندا تو عابد ہے برزارہ دلال نہیں بن سکتا کل شاہ توڑے جڑا علم رکھے پر محمد دیال نہیں بن سکتا بڑے جو ملے کرال بنی آکے میں پورا پاکستان دا رکبر نہ میں کو سید بنا کوئی بن سکتا ہے ہو ہی نہیں سکتا میں تو انہوں آکے یار مولوی صاحب نو سڑ کے اسے کل خانی کرا چھوڑو میری مجبوری ہے دو جگہ جا دے لیکن آکے حضور دی آل فقط تشریف نہ ہوئے کیا بات ایک محبت ہوتی ہر بندے دی دل دی خواہش ہوتی کہ نبی علیہ السلام فرمایا کل قیامت والے دن نہ کوکر ہو سی نہ ملک ہو سی نہ خان ہو سی نہ حمدی ہو سی توجہ کیا بات ہے کیا بات ہے نہ ہی چھوڑنوں سے نہ بلے وائنوں سے نہ کسی قسم دی قوم نہیں ہونی ایک قوم ہونی ہے ضرور فردی قوم ہے سرکار فرما میری اولاد ہے اللہ صحابہ بن وناسب بن ینکاتے اور اللہ صحابہ بھی وناسبی حضور فرما ہر نصب نے ختم ہو جانا ہے ایک نصب ہے جنہا ایک سے بھی کام دینا ہے قبر جی کام دینا ہے جنہا کی رہے ہو حتی آگے سبحان اللہ دیکھا جی عارف صاحب تھکے بیٹھے جار دے بیٹھے اللہ اکبر یا رسول اللہ فرمایا کلو صحابہ بن وناسب بن ینکاتے ہو چودری ملک خان پیر پٹھان راجپوت کسی قوم نے نہیں ہونا حضور فرمایا ایک قوم ہے جڑے حسین دا خاندان ہے توجہ کو ایک شیر بڑا جا میری آل دا نوکر تے میں بھی آل دا نوکر رسول اللہ تاکہ محفل لے کر رنگ بر مجھے حضور دی آل دا رسول اللہ جہاں دستا کہ حسینی نوکر بیٹھا کے رہی وہ پیچھے توجہ ہٹ رہی دی حسین نے ذکر اللہ بسے آوے دیا سید کربلا دے اندر کھار کے کنبا کو ہاں چڑھ تو سبحان اللہ نہیں آتا سید قادر تیرا وقت کے ایمان تیرے ایمان مداد پیش کرا سید خاطر جو سید ذکر کرنے لگا وہ تو 72 دن قربان کر کے بھی آتے مولا حسین تیری رضا دے راضی ہے مولا تو سے راضی ہے یا کہنا اے پیا سے تجھ پر علی شیر خدا کو ناز ہے اے نواز سے تجھ پر نام محمد مصطفیٰ کو ناز ہے سجدے تو اوروں نے بھی بہت کیے یا اس کے سجدے کا عجب پل مولا جڑے حسین نے ذکر آج بولے مرتے والے کلمہ نصیب فرماوے مولا جڑا حسین نے ذکر بولے وہ اچانک موت تو بچاوے مولا جڑا حسین نے ذکر بولے یہ کچھ شہادت کی موت عطا فرماوے مولا جڑا حسین نے ذکر سن کے خوش ہوئے یہ والدین کا سایہ سلامت رکھے مولا جڑا حسین نے ذکر سن کے خوش ہوئے انہوں مفلوج نہ کری انہوں مرتی والے کلمہ نصیب فرماوے کہ حسین کا عظمت والا مقام ہے پھر حضور دی اولاد کے خوش دے نبی مزار خوش دے میرا کلام وہ نال نہیں جڑا قیامت ویکھن والا ہے میرا کلام وہ نال نہیں جڑا فرضی نبھاون والا ہے میرا کلام اس دے نال نہیں جڑا پیٹ کمنا بیٹھے میرا کلام وہ نال ہے جڑا حضور دی اولاد کو راضی کرنا واسطے آیا ہے سبحان اللہ یار علیہ السلام دے خلاف پتہ چلا حضور دی اولاد دا مقام بھی اعلی حضور دی اولاد دا شان بھی اعلی رسول اللہ سبحان اللہ رسول اللہ بابا علی اجے بھی پوچھ رہے حسین کی رسول اللہ اجا منظور اللہ سلام دیا دافر رسول اللہ بابا علی اجے بھی پوچھ رہے حسین کی جس بی بی کا ذکر میں کرنے لگا توجہ کر جس بی بی کا ذکر اے کائنات جو بھی تعظیم کرے کائنات جو بھی تعظیم کرے ان کو محمد نبی آدن جو بھی تعظیم کی دے خود نبی کھڑا تھی دے کہ حسین بھی اممہ آدن سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے پیچھے اللہ تعالیٰ کے بڑی جماعت نال دی کیا بات ہے یہ آدن بے لئے اگلے دے میں سبحان اللہ اگلے آگے دھاتی اگلے جاؤں کسے لگے کام مجھے سبا ہو جائے کیا بات ہے اللہ جبال نبی دا غلام یہ بھی خاطر تیرا میرا نبی کھڑا تھی وے اپنی مسئلہ چھوڑے اور مسئلہ بدا پوچھ دے اگر پیر سے دھی دے گھر پانی بھی ہونے جائے دے میں کہ قلعہ بھی گئے ہو کہ دے حق کے کر حق آج بیٹھن تو سب بولو جا رہی پاس والے تیرے باری یہ دھی دا قلعہ پی گئے دھی دی جدا دی پی گئے پیسہ جڑا کوئی جڑا یوری پی گئے پوتر دے نہ چلائی تحصیلدار نو کیتی گئی آخری وقت دے انگوٹھے لاون جو گئی پوتر میرا تینوں چڑھائے تحصیلدار کو کہ تے ون کی قسم سے چلدی سی اج اللہ دی قسم میں تھی نہیں اے تے بننا نہیں تے قبر دی اندر بنے حسین جنانا دے بیٹی آج بیٹی نو دیکھیا نہیں تے قبر تاندے میں سیا حسین جنانا متھے نہ لے سیا آج جانا ہے حسین جنانا متھے نہ لے اے دھی دا دھی بڑے پوتر دا پوتر نے خدا راضی مصطفی سبحان اللہ سبحان اللہ
شک واہ بے کیا بات ہے۔ کائنات کے اندر حسین کا نام کھڑا تھی وہ سید ہزارات بے شک وہ کائنات کے اندر بھی انشاءاللہ جے تو یہ جملے دے نہ بولو تو بولتے اپنا مقدر ہے وہ کائنات کے اندر سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ ناصرہ فاخرہ مخدومہ کائنات سیدۃ النساء العالمین جو دکھاتے تیرا میرا نبی فرماوے ان فاطمہ سیدۃ النساء اہل الجنہ جو دکھاتے تیرا میرا نبی فرماوے ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ جو دکھاتے تیرا میرا سبحان اللہ سبحان اللہ سبحان دے وال میرے شاک وندر کسی پار چلے گیا امام الانبیاء نبی فرماوے الحسین منی وانا من الحسین ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ جو دکھاتے تیرا میرا نبی فرماوے محمد علی حب آل محمد ماتا شہیدہ محمد علی حب آل محمد ماتا طائبہ محمد علی حب آل محمد فقد مستقبل الایمان محمد علی حب آل محمد وشر ملک الموت بالجنة ثم منکر و نکیر محمد علی حب آل محمد فتح له بابان الى الجنہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری میں ہی کے ساتھ 7 حدیث پڑھیں کیا بات ہے۔ سبحان اللہ میری زبان تو سبحان اللہ والے نہیں ہے میں چاہتا بھی بھئی مواد منٹ 21 باقی ان پر میں 21 گھنٹے نہ مواد 21 منٹ لے سبحان اللہ سبحان اللہ امام الانبیاء نبی دا حضور دی آل دا نوکر ضرور بولے خاندان دی گل ہے کہ سیدہ کائنات نے ظہر دا وضو کیتے سبحان اللہ سبحان اللہ وضو کیتے جیڑی بی بی دا وضو نہ ٹوٹے کیا بات ہے۔ وضو کیتا عصر دی نماز بی بی ہو وضو نال پڑھیے سور دے بعد امام حسن کو جمائے اے کائنات والے تو دسنا چاہنا حضور دی اولاد ہوئے حضور دی آل ہوئے حضور دی بیٹی دا مقام ہے حضور دی اولاد دا مقام ہے وضو ٹوٹا نہیں غسل کرنے دی ضرورت نہیں بھئی بلکہ بی بی ہو وضو نال قرآن جا کے پڑھے یاسین سبحان اللہ سبحان اللہ واہ قرآن صدقے صدقے یاسین والقرآن الحکیم تاکہ قیامت تک پتہ لگ بجے کہ وہ کائنات کے اندر بی بی ہے جیدہ وضو نہ ٹوٹے ہو خدا کائنات کے اندر بی بی زہرا ہے سبحان اللہ رسول اللہ بابا علی اجے بھی پوچھ لے حسین کی حسین دی ماں حسین دی ماں نبی دی تھی اجے بھی پوچھ لے حسین کی حیران میں سب یزید ڈولے بغیر دھڑ تو میرا حسین بولے بڑا سونا چلے گا تھوڑا سا مزید بہتر کرنا میرے ساؤنڈ مزید برکت کیا بات ہے۔ سیٹا قصور نہیں ساڑھے حاضرہ کا قصور ہے حیران میں سب یزید ڈولے بغیر دھڑ تو میرا حسین بولے شہید ہدی زندگی ہے اجے بھی پوچھ لائے حسین محمد پاک نبی علیہ السلام دے غلام و ذرزی آل دے مقام سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ ناصرہ فاخرہ خطون جنت پاک فرما دے جب حسن کہتے تھے اللہ کا قرآن بڑھیا ہے جب حسین کہتے تھے بی بی بلوی اللہ کا قرآن اور تک کٹھیاں ہو کر بی بی مسئلہ بیان کر دے جب عورت بچہ پیدا ہو جائے کیا بات ہے۔ بچہ مجاہد میں کٹھے دے پچھلی رات جمعہ لی رات ایسا پروگرام بڑے بورے والے سبحان اللہ آگے بھی پنجابی جو میں بیڈو جو کل کھانا کتے نہیں میں پنجابی تے پڑھا اللہ اللہ آگے کیا بھی بات سیدھے پنجابی پڑھنا میں کہ سبحان اللہ توجہ ہے سبحان اللہ آدھو سمجھ آتی ہے کیا بات فرمایا لجبال نبی علیہ السلام دے غلام و سیدہ کائنات آپ جو اللہ کا قرآن پڑھیے اللہ کا قرآن چاہ کے پڑھیے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم جب اللہ کا قرآن پڑھیے اور تاکھر لگیا ہے بی بی تسی تے مسئلہ بیان کر دے عورت بچہ ہو جاوے عورت اللہ کے قرآن کو حد نہیں لا سکتی عورت نماز نہیں پڑھ سکتی عورت قرآن نہیں پڑھ سکتی اور توجہ فرماؤ دنیا والے حضور دی بیٹی نے کہ فرمایا ہے حضور دی بیٹی فرمائے اے کائنات دیا ایک پاسے سبحان اللہ سبحان اللہ کائنات دے بیٹیاں ایک پاسے نبی دی بیٹی دا مقام ایک پاسے رب العالمین القرآن دے اندر اعلان فرمائے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا سبحان اللہ وہ نبی دا خاندان ہے جن اللہ کریم نے پاک فرمائے اللہ کریم نے پاک ان طریقے نال کیتا ہے اس طریقے نال پاک فرمایا ہے کہ پنجتن پاک نے حسن بھی پاک حسین بھی پاک جن علی کعبے دے اندر سبحان اللہ سبحان اللہ علی نال بغض رکھے گی میں تو نکمے آ اتھے تیرا حج ہوئے سبحان اللہ
نبی فرمایا آمین صحابہ عرض کی دیئے سونے 3 مرتبہ آمین فرمائیے بندہ تے کوئی نظر نہیں آیا اسی 3 مرتبہ آمین آکے نبی فرمائے جدو میں پہلی سیڑھی جو قدم رکھی آئے راغم آؤں فرجل ذکرت اندہ فلم یصلی علیہ میں نبی علیہ السلام فرمائے جدے سامنے میں نبی دا نام جدے سامنے میں نبی دا نامی اس میں گرامی آوے اگر میں نبی دی ناد ذات دیتے پھر کے درود و سلام نہ پڑے او بھی تباہ برباد ہے تجرہ بندہ اپنے ماں کیوں نہ پاوے ادرک ابواہ بالکبر احدہما او کلاہما فلم یدخلہ الجنہ جنہ بندہ اپنے ماں باپ کو پاوے تو جنت حاصل نہ کر سکے من ادرک ابواہ بالکبر احدہما او کلاہما فلم یدخلہ الجنہ ماں باپ دی عظمت مقام میاں صاحب الرحمہ فرما دے جب باپ زندہ ہے پتہ نہیں لے گا آپ فرما دے باپ مرے باپ مرے شرنگا ہوگا تیویر مرن کل خالی ماں باچے محمد بخشا پیچھے دور میرے بالکل ٹھیک ہے جوان لیکن جلے وقت آئے پتہ لگے اچانک موت ہو گئی نگریدے غلام اچانک وقت آگئے امیر شیخ الرحمہ فرما دے اوہ ٹر گئی یار محبت والے تلاوی لگے حاشی دل لگتا اور یار محمد ہونا چاہیے کہ چھوٹے بچے مرے ہوں گے 4 بچے جدو بچے بڑے ہوں یا چھوٹے ہوئے ابے نو یاد کرن گے ابے جی کے خدا نو یاد کرن گے سارا مل سی پر بابا نہ مل سی نہ بابے دا پیار مل جائے او دنیا والے دنیا جتنا بھی پیار کر لے پر پیار جڑا باپ کر دے باپ ورگا پیار نہیں جڑے بابے نال محبت کر دے کوئی سبحان اللہ اللہ جی قسم باپ ورگا پیار دنیا دے اندر ماں باپ ورگا کوئی رشتہ نہیں دنیا دے اندر اما ورگا کوئی رشتہ نہیں دنیا دے اندر ابے ورگا رشتہ نہیں دنیا دے اندر اولاد اچھی ہوئی ہے تیری اما بابے نال پیار بھی کرن والی ہے تے اما بابے دا پیار بھی یاد کرن والی ہے میاں صاحب الرحمہ فرما دے ٹر گئے یار محبت والے وطنو چکے مہارا وطنو چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ کی دی گدیارا آدم شہر گزرے بڑا پیارا تخجل بیان کر گیا دے ادھے پتہ ہو گیا اللہ گھر چلی آئے پتہ ہوں یار مر جانا ہے تیری اماں کیا میرا بیٹا گھروں نہ جا وہ ابا کیا میرا پتر گھروں نہ ون انہیں چھوٹے چھوٹے بچے بھی آکھنا ہے ابا گھروں نہ جا تیری تے وقت آ جانا ہے شاہ تے کلم اٹھائیے توجہ ہے یا پتہ ہوگا یار ایک دایا دا میں سکا ڈھول لہا گردی تھی بے کملی میں چک بیان تے کو پکڑ کے کول ملا گردی چاہت مبالے بند کر گئی
کیا بات ہے راغمان فرجل ذکر عنده فلم يصلي علیہ جڑا بندے اس شخص دی نا کھا کلودا تھی وے جن دے سامنے میں محمد دا نام ٹھر کے درود و سلام پڑھ حضور فرمایا بخیل ہے جن دے سامنے نہ آوے دوسرے نمبر تے نبی آکے ماں پیو کو پاوے تے جنت حاصل نہ کر سکے من ادراک ابواہ بالکبر احدہما او کلاہما فلم يدخلہ الجنہ اما پیو ماں پیو کو پاوے تے گھر والی دی آکے لا کے پیو کو باہر کٹ کھڑا ہوئے سنی ٹھا کتنے پیو رول دے بدن زیادہ تر وہ بدن رول دے جنہ جینے تھی تے نہ نہیں لایا پتر دے نہ لائے توجہ کرے میری گل اللہ یقین کرائے اے اگر پتر تیرا گروان جنہ ہوئے تو مینوں سیدنا آکھے میرے پتر دے نہ لئی دید حق آ کے توجہ ہے دڑیا دید حق آ کے تو سمجھے میری قبر کشادہ اسی کدے ہو نہیں سکدا حسین دے نانے فرمایا جڑا دید حق اسی قبر تنگ ہوے سیا قبر کشادہ دے منور کراونا چاہندے دید حق تھی گڑے سبحان اللہ والدہ اے مردی عادت جو موقع ہے پتر تک دید شادی بھی سے کی تھی پتر دی کہنا کی تھی دوشے نال لیا رجدہ دے والی گھٹی کی تے پوچھتا وجہ کہ پانی دی گھٹی دی تے وسط کہنی میں دے اسا دی تے کہتا پانی بھی کہنی پی دے تے کو کہے کہ پانی پیون جائز کہنی کیا بات ہے پیر سنگھ شاید نہ دی تے کر کھا سکتے تے نہیں سبحان اللہ کیا بات کیا شاید نہ تے کو آ کے نبی دی تے گھر کھاونا نبی اے گل کیتی نبی آ کے دی تے گھر دا پانی بھی پیونے دی تے گھر وجنے دی بوہے دے لنگ ہوے دی استقبال کرنا سبحان اللہ دی جو ہے تیرے میرے پاک نبی مسند چھوڑیے حضور اپنی جاد تھی کو ملائے سبحان اللہ جاد تھی کو ملائے سرکار علیہ السلام مسند چھوڑیے پتہ لگا کائنات جدی تعظیم کرے وہ محمد نبی آتھن جدی تعظیم خود نبی کرے وہ فاطمہ الزہرا سبحان اللہ سبحان اللہ جنہ کو جملہ سمجھا نا سبحان اللہ چھوڑیے اور میں پیارے دوستوں نبی پاک علیہ السلام دے غلاموں پتہ چلا ماں پیو پا بے شک بننے پٹے دا بابا ہمسایہ دا بننا پٹے دا بٹیجے دا وہ چپ کر کے اللہ کیا بات عادت جو پہ گئی ہے پنے پٹن دی کھتورن دی ہر چھبئی جو کھڑے سبحان اللہ یہ سلامیاں دے والا جڑی عادت ہے نا یہ بڑی خطرناک ہے توجہ ہے بیٹھے زیادہ جاٹے نے سبحان اللہ کی بات کیا بات پٹے نے بننا پٹواری نشان اے تھڑے دے 4 فٹ پر انڈا پئی کھڑی میں کہ جناب محترم ہی تھا اوہی مار گئے جنہاں نو بنیاں دا پتہ ہی 4 فٹ جے بلاوے سے پوتر کام نہ دے سے نہیں دھیاں کام نہ دے سے نہیں پچھو پوتر کھڑا ہوئے دے قبر جو تو پیا کوٹی نے فمن یعمل مسقال ومن یعمل مسقال ذرۃ شر یرا وکل شیء دی جد کو بیٹا پیٹ دے واگے حاجی کی دی جاندے تے لوئی پیٹی جان آگے مال یتیماں دا بھاج مسجد دی جاندے پھاٹ لاندے سیدھے نہیں تے ٹوپیاں پیٹی جان دیدا کروڑے دے پروں من زمین تے تیری جڑی دریا دے وچ پئی ہے بابا تو آدی اوہ دے فرنٹ دے حق میرا دے مرن دی دے یتیم بھتریجے جو تھے نا کو پتہ ہے میرے بندے مقابل نہ کھڑا کوئی گال کرنے والا کوئی ہے کنا آپ ہی تو فرنٹ کھڑا مل لیے اٹھ تیری کہ تیری اٹھ داغ رسول دے پرا نہیں مہربانی کر یتیم بھتریجے تھی چپ کر دے کیا بات یتیم تھی کہ یتیم دا حق نہ کھا حسین دے نے یتیم دے سر دے ہاتھ رکھ دا کہ نبی اگے یتیم دے سر دے ہاتھ رکھ جدی وال دے ہاتھ لے اسے گناہ معاف کر دے سبحان اللہ سبحان حق کے پیر سنگھ حق لوگاں دا حق وقت برداشت نہیں میں تھوڑا جہاں لیکن محسوس نہ کرے سے میں برداشت کرے سوچا اور میں بابو نے شہادی کی تھی جاندے تے لوی پیتی جاندے کھا کے مال یتیمہ دا بھاج مسیدی جاندے پھٹ کھلاندے اللہ اللہ ناس چوری پھیڑنی تے تم پہ کی تھی جاندے فرض نمازہ پڑھیا نہیں تے نفلی سکی بھیڑ گھر دے بوہے تے روندی بیٹھی ہے پوترا تے کھڑے نمہ ماما بوہے تے نہیں آندا شادی کریں دا پہ وہ بوہے تے روندی بیٹھی کو منایا کہنی تھی نبی یہ تے جہنمی ہے جنہ بھیڑ کو منے تے نبی یہ تے جنتی دئی ہوئے سبحان اللہ کیا بات ہے پیر سنگھ کیا بات ہے دیو تیری عزت ہے فرق ہے تھی تے بوہے تے لنگے وجن کیتے اگر کوئی غلطی کوتاہی کر بیٹھے انہاں دھیاں کو ٹانگا ہونے پھرا ماجا ابا جیندا ہوئے ابا جیندا ہوئے دھیاں ناز کرے دے گھر لگال کرے تے خیال کرے میرا ابا موجود ہے میں اپنے ابے دے گھر لگی ہوئی یاری والے دے نام تے 11 منٹ برداشت کرو جی میں توجہ اے جنی ذوق نال کر پتہ لگے نبی دے ذوق نوکر ذوق سن دے بیٹھے حضور دا غلام توجہ فرماؤ آگے کریم فرمائے نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں دھیاں اس ویلے تک ناز کر دیں گے تو ابا موجود ہوئے ماں کی مرا سب رشتے ہی مک گئے آج تک پتہ نہیں پھر جایا متھے لاویں نہ لاویں بھیرا گھر آون دے یا نہ آون دے آج تک ماں کی جیدہ ہوئے بل شاید ناظر نیاز برداشت کرے گئے آج ماں کی مرا سب رشتے ہی مک گئے سارے بھیڑ بھیرا ولال اور کدینا میں پیکے آشا پیکے دل پیو ماں ولال دیکھو
یاد اڈو ناتی سی اڈو جی آئیسی سڑی آمر سن گھنشن پر پہلے سڑتے ہی آئیسی سبحان کیا اللہ بات ہے جی؟ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری محمد انبیاء نبی پاک علیہ السلام فرمائے دھی دی عظمت دی اندر حضور فرمائے جڑا بندہ دھی دی کفالت کرے دھی دا حق نہ کھوے دھی بھیڑ دا حق نہ کھدا کر ہم سیدہ بننا ہی حق کے پیر ہم سنگھ سیدہ بننا ہی نہ کب پکر اسلامی علی عادت کو چھوڑ دے یہ زمین آئی تھی رہے ویسے نہیں اللہ ادھر یہ فصل رہے دا کوئی یہ چے دا کوئی بے شک حق کے پیر مکان بنے دا کوئی یہ چے دا بے شک مکان بنے دا کوئی یہ چے دا کوئی یہ فصل رہے دا کوئی یہ چے دا کوئی یہ دنیا دے اندر ہی دے محنت کرے دا کوئی یہ ہموار کرے دا کوئی یہ پیچھو کھٹی کھاندا یہ میل زندگی اللہ یہ پرسو دا ہی ٹائم حیات ہے نا اچانک شام کو قوت دیا بیچارہ دنیا دے چلا گیا شہر تخیل بیان کر کے دے اے میل زندگی دے لگتے راش اے پہارا ہوش اشارہ ہوش اے وقت چہرے بدل دراسی اے ہزارہ ہوش اشارہ ہوش جداوی ہجرت دی رنگ سوسی بے شک مکین بڑا اے مکان بدل مکین ہوشن مکان ہوشن دیوار ہوشن اشارہ ہوشن وقت چہرے بدل دراسی ہزار ہوشن چلدا پید چلدا راسی امام الانبیاء نبی علیہ السلام فرمائے جڑا بندہ ماں پیو کو پاوے تے جنت حاصل نہ کر سکے وہی تباہ و برباد ہے تیجے نمبر تے نبی فرمائے جڑا بندہ رمضان پاوے جڑا مہینہ بیان دے ہوئے ماہ قرآن ماہ رمضان نبی پاک علیہ السلام فرمائے جڑا رمضان کو پاوے اللہ رمضان دا صدقہ مرحوم کے درجے بلند فرماوے اللہ مرحوم دی قبر دے لائق تک رحمت منظور فرماوے اللہ جنت الفردوس جالا مقام عطا فرماوے فرمائے جڑا ماہ قرآن پاوے کیا بات یارہ مہینے تک دا کوئی تکلیف نظر کو نہیں آئی جی میں رمضان دیسا ہون بلڈ پریشری آگے اللہ اللہ کیا بات بلڈ پریشری آگے تو شوگری آگے تو سارے بیمارے کٹھے آگے وہ کسی ماں بیمار معافی معافی بیمار کی تو سبحان اللہ دی چھٹی روزے دی اللہ اللہ کیا آپ بات ہے پر میں مریض مجھے چھٹی دی دیئے فرمائے قرآن جادے فمن کانا منکم مریضا او علا سفر فعدت من ایام اخر رب دا قرآن دے جڑا ہے توڑے جو مریض جڑا ہے مسافر یہ جڑا پارو سفر کر کے بڑے چلے مسافر نے سبحان اللہ کے نیڑے لدا بجن سبحان اللہ سبحان زور لگتے نا سبحان اللہ کا کیا بات جڑا بندہ مریض ہے وہ کوئی چھٹی جڑا مسافر ہے لیکن جان بوجھ کے ہے کرو دا جڑا چھوڑے اور نفتر سورم من غیر رخصت ولا مرض لم یقتن سو مدار کلہی و انسامہو مشکات بابو سیام دے اندر نبی فرمایا جڑا ہے کرو دا رمضان دا جان بوجھ کے چھوڑے جا رابی کو پورا زمانہ زندگی دے دے روزہ رکھے بڑے کو رمضان دا ثواب نہیں مل سکتا کیا بات ہے حق کے پیر سنگھ کیا بات کچھ ہاتھ جا کے جنہاں دا پروگرام ہوئے روزے رکھا کیا بات ماشاءاللہ تو سارے سبحان اللہ تے چوکے چھاڑ کے بوتلوں کے ڈھکڑے پینے مہربانی کر ماری ہے کوئی گال کہنی سگریٹ بکھائی سگریٹ ایک نال بھائی لئی سجا سارا سال دا پینے جی 11 مہینے چلو روزہ نہیں رکھیں دا احترام دا کی تک حق کے پیر سنگھ حق روزہ نہیں رکھیں دا ادب دا کر جا ادھا احترام دا کر جا پیر دا بھیجا مہمان آوے تے بوہے دے تو قدر نہ کرے پیر بوہا بتا آوے دے جڑا رب دا بھیجا مہمان ہے کیا بات ہے رمضان کے دا مہمان ہے رمضان اللہ دا مہمان توجہ دے کر میں ترہ حدیث دے پڑا بس رمضان اللہ دا بھیجا مہمان توجہ دے دو امام الانبیاء نبی کریم علیہ السلام فرمایا اذا دخل رمضان فتحت ابواب السماء وغلقت ابواب جهنم وسلسلت الشياطين سونے فرمایا جب رمضان مبارک کا مہینہ داخل ہوئے آسمان کے دروازے کھل رہے دن جہنم کے دروازے بند ہو رہے دن شیاطین میں زنجیریں دے اندر جگہ ڈٹا ہوئے دے رمضان دی برکت ہے اللہ کے قرآن دی برکت ہے رمضان مبارک کا برکت مہینہ تیرے کول آیا تجھے ایک گھڑی رحمت والی سبحان اللہ سبحان اللہ بے شک میں یہ گل کی تھی انشاءاللہ ایک سامان آ چکے پر انشاءاللہ منٹ 4 11 دن آدھے 4 باقی توجہ ہے پورے 12 بجے جڑا گل کی تھی وہ گل دے پوری توجہ سبحان اللہ سبحان اللہ واہ کیا بات ہے پیر سنگھ کیا بات انشاءاللہ ہے نبی علیہ السلام دے غلامو حضور فرمائے دے رمضان دا مہینہ نس دے چاند ڈٹھے
चादर ॾिसे नबी फरमाया आसमान दरवाजे खोल वेंदे जहन्नम जे दरवाजे बंद थी वेंदे शयातीन को जंजीरा जे जकड़ ॾिता वेंदे जे शयातीन जंजीरा जे जकड़ी जगे जेड़ा रोज़ नहीं रखने दा कौन है अल्लाह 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 शयातीन दा जंजीरा जकड़ी जगे जेड़ा चुगली बैठा करे दे लोग दे ठेड़े बैठा करते वेंदे ओए दे ते बैठ के ये चौक दी जीनत बन के ओदा किला कर ओदा किला जे को कलमा सीधा ना उलमा दा किला हक के बिस्मिल्लाह दी तरकीब दा पता नहीं तो कल उलमा दे करे तेनु तरकीब दा पता लावे कल तो उलमा दे करे जिंदे बारे तेरा मेरा नबी फरमावे ते जे तू कहीं दवारे समझ ते अपने मनसब दे नाज है सानू भी ते नाज है नबी फरमाया उलमा वरसतुल अंबिया नबी आगे उलमा अंबिया दे वारिस हैं सुभान अल्लाह सुभान अल्लाह देव पे तो है नबी फरमाया जब रमजान दा महीना दाखिल थी आसमान दरवाजे खोल वेंदे जहन्नम दरवाजे बंद शयातीन को जंजीरा विच जकड़ ॾिता वेंदे हजूर फरमाया जब रमजान दा एक रोजा रखे पढ़ा जाती इमाम अल-अंबिया नबी करीम अलैहि सलाम फरमाया मन शाम रमजान ईमानन व इतिशाबन गुफिर लहू मा तक़द्दम मिन ज़ंबिही अल्लाह फिक यार सच्चे रब वाली क्या बात अल्लाह फिक यार सच्चे रब वाली ओ ते बाकी यारियां सब हुआरियां ने कलमे पाक दिया लावर्द कोरी जिंद विच हकीकत सारियां ने ते होश पाक दिया ना पीर कोरी जय डुबिया बेड़िया तारियां बारिश मिया कर नमाज रोजा लेते के मंजिला क्या बात है पैसे क्या बात जेड़ा बंदा रमजान दा एक रोजा रखे ये ना समझे पीर आदि एक रखे ते बाकी छुट्टी ना रमजान दा एक रोजा रखे रब को पूरे साल इबादत सवाब देंदे तो मेहरबानी की थी ये रोजे दा चंद दिसा ई जवान च रखा सिर दे छप्पा दे बिल्ले वाले पासे टुर पिया समझदे में बिल्ले वाले सेवा उड़े ही टुर पिया बिल्ले वाले पासे मेहरबानी कर असा को इतना साथी के ने थे पढ़दे करे ने उलमा मौजूद बैठे न सरी नबी सेवा खा के गए क्या बात जे को त सेवा वाली त बना हे को त बने नहीं हलवे हे को त बने हलवे सेवा वाली बे को त बने बकरे यार जेना टूटोंगे हलवे दे खावे शबे बरादर रात जाग दे क्या बात ये टूटोंगे सेवा दे खावे मेहरबानी करे सेवा वाली ईद नहीं ये 26 चा के वजन वाली ईद नहीं ए रब को राजी करन देना नबी के खजूर खा के फकत खजूर खा जा सुन्नत कायम है सुभान क्या बात ए रमजान का महीना पिया दे इदी कदर कराए एहतराम कराए अदब कराए तरावी बा जमात पढ़ाए खुद वने नमाज पढ़ाए अपने बाला को घेर वजाए खुदा दे घर को आबाद कराए वली में न की अक्सर जे थींदे पहली रात नमाजी कुछ होंदे दूसरी रात कुछ होंदे तीसरी रात वाल कुछ होंदे कुछ ना आया बल्कि रमजान को मेहरबानी की थी ये रोजाना किया 27 वाली रात सादा हैरान थी मैंने बदे मखलूक हाकिर हो गई क्या बात 27 दी रात वास्ते नहीं रमजान आया एक मुकम्मल महीना तरावियां पढ़ अल्लाह दी इबादत कर नमाज पढ़ कुरान पढ़ तरावी इबादत तो ज़कात पाबंद बन खुदा राजी मुस्तफा के नाल में जाए नात खान साहब ड्राइवर भी हैं ते नात खाई हैं वल इंदी तो मोहब्बत दे नाल खिदमत च फरमाओ ओदे बाद इंशाअल्लाह खत्म शरीफ पढ़ क्या बात क्या दुरूद पाक पढ़ो सूरत निज़ाम पाक दे मुख्तसर टाइम दे अंदर पीर वारे शाह दे हुजूर दा बादशाह दे लेखां विच विछोड़े रहे क्या बात है क्या बात है रो रो अथरू थोड़े रह गए एक न मल्ली होए ओने मेरी हथ भी मेरे छोड़े रह गए एक न मल्ली होए ओने मेरी हथ भी मेरे छोड़े रह गए ईद दे उतना क्या बात है क्या बात है क्या बात है
مرضی ڈاڈھا تینو اسریا مالا کھیڑی گے او کبھی آوے عاشق لکھتے ہزار ہر وصل کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے اٹھایا عاشق لکھتے ہزار ہر وصل ایک میں نرمانیا بے وطن دلڑی کیا بات ماشاءاللہ مارکا ایڈو پرچیاں پینچن دے